پڑھو ہر دم درود پر لیاقت ہو تو ایسے ہو علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو سارنے دے پہ حضرت نے سنایا یوں کلام اللہ ملائک بھی ہوئے حیران تلاوت ہو تو ایسی ہو باپ مرے سر ننگا ہو دے ویر مرن کل خالی ماں باج محمد بخشا کون کرے رکھوالی ڈھال جائے گی یہ جوانی یارو جس پہ تجھے ناز ہے 4 دن کی چاندنی یارو پھر اندھیرے رات ہے کیسے کیسے گھر اجاڑے موت نے وہ کھیل کتنوں کے بگاڑے موت نے ایک دن مرنا ہے آخر موت ہے وہ کر لے جو کرنا ہے آخر موت ہے سارے حضرات ذوق نال محبت نال نماز والا درود شریف پڑھ گنو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید دوستو بزرگو نوجوان ساتھیو عزیزو سارے ساتھی نا ماشاءاللہ رش بہت زیادہ ہے مجمع زیادہ ہے سارے ساتھی درود شریف پڑھ دے ہوتے قریب قریب تھیندے ہوگی تاکہ بعد جنہیں ساتھی آویں وہ تنگ نہ تھیں کہیں دے خاطر رستے سیدھے کرے سو اللہ تعالی خاطر رستے سیدھے کر چھوڑے ماشاءاللہ درود ہی پڑھ دے ہوتے اگو تے تھیندے ہو ماشاءاللہ اللہ تو جزائے خیر عطا فرماوے دوستو بزرگوں نوجوان ساتھوں دیدو آج دا اجتماع آج دا اکٹھ آج دا اجلاس ایسال ثواب دی محفل ہے اللہ کو دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ سی اون نوجوان مرد کلندر جناب بھائی عبدالرزاق صاحب رحمت اللہ علیہ نور اللہ مرکدہ اللہ پاک ان دے قبر دے کروڑا رحمتہ نازل فرماوے سارے بھائی محمد اقبال صاحب الحمدللہ صوفی صاحب مولدین دے نال جڑے ہوئے ہیں اللہ نے امتحان کی دے بھرا دا وڈا رشتہ عظیم رشتہ ہوندے بھرا دا سہارا ہوندے بھرا دا مونڈھا ہوندے ملک صاحب انہیں کنو پوچھو بے اقبال کنو پوچھے جنا مونڈھا ٹوٹے خدا دی قسم گھار جو ویندن بھرا دا نشانہ چیزہ موجود لیکن بھرا نظر نہیں آندا اللہ دے تقدیر دے فیصلے اپنے قدرت دے کاملہ دے فیصلے اللہ دا قانون ہے کل نفس ذائقۃ الموت ہر ذی روح چیز نے موت دا ذائقہ چکھنے گالے جو آج تازیتی محفل چاہے بیٹھوں ایسال ثواب دی محفل چاہے بیٹھوں اللہ پاک بھائی عبدالرزاق دی کامل بخشش فرماوے اللہ پاک جنت دے اندر اعلیٰ مقام عطا فرماوے اللہ بھینی بھرامے کو رشتہ دارے کو صبر جمیل دی توفیق عطا فرماوے سوچن دی گالے جو ہکو بے جانے جنازے پڑھ دوں ایسال ثواب دی محفل چوینوں تعزیت وینوں کدہیں اپنے بارے سوچے جو سائی قبر دا مہمان بنے اپنے بارے کدہیں نہیں سوچے
جو ازائی مرنے کیا پتا کفن نصیب تھینے یا کہنا دفن نصیب تھینے یا کہنا قبر جا دے دیے یا کہنا ایک کدئی فکر نہیں کی دی کدئی نہیں سوچیا دنیا دی گھمر گھیر جو ودو دنیا دی رگینے جو مست ودو زندگی گزر دے پئیے زندگی گزرتی پئیے رات نے دین کٹی دا پہل دین دے راہ کہن سے قرآن دے راہ کہن سے نعرے وڈے وڈے مرے نو ڈینگا وڈا وڈا گالی وڈا وڈا ہو دے نہ صحابہ آل بیت دے سنے نبی دے عشق دے نہ نماز دے رہو نہ قرآن دے رہو سواجی حالات موبائل تے جو کاری سے پیسے بھرے نا سارا رات موبائل تے ڈرامے دیدا پہ قرآن دے دیدار دا ٹائم کہنے سارا رات موبائل دے فلمہ دیدا پہ اپنے قبر دے بارے میدان محشر دے بارے نہیں سوچیا نوجوان بھائی عبدالرزاق دا جنازہ پڑے انہیں سال ثواب دے محفل تازے تے محفل جائے بیٹھو کدھئی یہ نہیں سوچا جو موت دا کوئی ویلا وقت کہنے کیجے ویلے موت شکنجا گھتے دے زندگی دے شام تھی ونے اتا نیک عمل پکر سے نیک عمل دے راہ کے دے دنیا دے چکارے نہ ہو ہرسائے جتو مدی اندیا دنیا دے تے سہولت نال گزارو قبر کہنے تھی وَمِيَا سونے نبی سے فرمائے میرے صحابہ میرے دیوانے ہو سب تو پہلی تے اوکھے گھڑے قبر دیئے ہوئے سونے نبی سے فرمائے میری بیٹی فاطمہ مانا سمجھے جو میں محمد کریم دے لختے جگرہ قبر دے اندر حسب نصب دا سوال نہ تھی نیک عمل دا سوال ہو آج نیک عمل دے راہ کیسے آج ایک انہیں اللہ زبان دیتی ہے ایک دوجہ کو مندے گالی پہ کٹھنو اللہ زبان بولا دیتا کہ قرآن دی تلاوت نصیب کہنی ذکر اللہ نصیب کہنی وہی اللہ دا ذکر کرو کہ جویلے اللہ پاک اس زبان کو شل کر چھوڑے بند کر چھوڑے اللہ اکبر حضرت ہانیہ سونے نبی دی غلام سونے نبی دے بادیے سونے نبی دا کلمہ پڑھ والیے گھر دے اندر بیٹھیے ضعیف المارے کمزورے لاچارے ہانی سین فرمے دلا گھر دے اندر بیٹھیا میں ٹورا تو لگ رہا پھر تو لگ رہا میرے وجود اندر طاقت کہنی وجود اندر سکل کہنی چلر پھرر دے قابل کہنی میرے ویڑے دے اندر امام الانبیاء سیا فخر دو جا صاحب اللاک ختم نبوت تاج پاور والے سونے محمد پاس میرے ویڑے دے اندر تشریف چھلے کار اکرم صابر صاحب کے دے خوش نصیب نہیں جن ویڑے دے اندر امام الانبیاء سے خود تشریف کھلا ویلا او لوگو جن ویڑے دے اندر جیڑی حویلی دے اندر سونے محمد پاک دے قدم مبارک لگے لیا او حویلی دیتے اللہ دی رحمت میں وصل لگو دیا جیڑی جھوپڑی دے اندر سونے محمد کریم دے قدم مبارک لگو لیا او جھوپڑی دیتے اللہ دی رحمت میں وصل دیا اللہ اکبر حضرت ہانی سین فرمے دیا شان نبی پاک سیاں حسن حسین دینا سیاں اما فاطمہ تیارا دے بابا جانیا رحمت کے لات سیاں میرے حجرے میرے ویڑے دے اندر تشریف کھلنا میری خوشی دا کیا عالم میں پوچھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیاں میرے ابا تے اما توڑے تو قربان گھوڑ دیوار چڑی جیا یا رسول اللہ
صلی اللہ علیہ وسلم سیام ٹرن دے قابل کہن میاں میں پھرن دے قابل کہن میاں یا رسول اللہ اٹھی میں نہیں سکتی سیام کو کوئی جا عمل نسویا میں کو کوئی جا وظیفہ نسویا بیٹھے بیٹھے پڑھا بیٹھے تھے اللہ کو راضی کرا بیٹھے اللہ اکبر کے نصیب کے جی سوچے حالی سیر دیا لاغ رہے ضعیف اللہ کو منور دے خاطر سچے دی بیٹھی آج تیرا میرا حال کیا ہے آج جتو دیکھو دھارا پہ چل دے آج ہے نوجوان 50 سال دی عمر گزر گئی 6 کلمہ یاد کہنیا 70 سال دی عمر گزر گئی نماز جلد یاد کہنیا 100 سال دی عمر گزر گئی کبا دولتنیا وجود وچ کب کبھی تاریہ اٹھن بعد قابل کہنیا اٹھن بعد قابل کہنیا دین دا پتہ کہنی قرآن دا پتہ کہنیا نہ نماز دا پتہ نہ سن نبی دی شریعت دا پتہ زندگی گزر دی پئیے اولائک کالانعام بل ہم اضل اللہ فرمیندے جڑے زندگی دین کلو دور آلی زندگی گزرے جڑے دین تیرا دیا قرآن تے حدیث کلو دور گزرے وہ ایویں سمجھے جانورہ کو زندگی ہے دوستو دین تے زندگی گزارے اللہ تے قرآن کو گالدہ گڑھا بڑھا یارا کیوں پتہ کہنی کہ جوڑے موشک اللہ گھٹے تے زندگی شام تھی بلے اللہ زبان دیتی اللہ دا ذکر کی ذاکر اللہ زبان دیتی اللہ دے قرآن دے تلاوت کی دیکر اللہ زبان دیتی ہے سن نبی دی ذات اقدر دیتے درود و سلام پڑھا کر اللہ دے قسم جڑی زبان دیتے اللہ دے قرآن دی تلاوت ہو سی سن نبی دا ذکر ہو سی اللہ زبان دے اندر برکت برکت آتا فرمیشے آج اللہ زبان اندر طاقت دیتی ہے پھرا پھرا دا گلہ بے کرنے آج اللہ نے زبان دے چو طاقت دیتی ہے سکا پترے ہوتل دے بیٹھے یار دوست نال بٹالے بیٹھے پیو ماں دے گلے کرنا بیٹھے او لوگو کل دے کھڑکے کھول دے سنو او دنیا دا بے سیتے دنیا دا بد نصیب جڑا اپنے پیو ماں دے گلے کرنے جڑے پیو ماں دے گلے غیطہ کرنے پیو ماں کو کھوریا کو لکھنے او نوجوان آج تے کو ہاتھ جوڑ دے آنا بیٹھے یارا اپنے جوانی تے گھمنڈ جناوی اپنے کرسی دے گھمنڈ جناوی اپنے مربے جزا دے مال دے گھمنڈ جناوی ماتا ماں دے دلت ناز لکھرے کر دے اپنے بڑے پیو ماں دے سامنے کھوری اک جاوے اپنے پیو ماں دے سامنے کھوری اک لجاوے ماتا رب دے ناراضگی آوے اللہ اندھا لکار چھوڑیے اللہ اکبر دوستو پیو ماں کو دکھینا پیو ماں کو تکلیف نہ دویا پیو ماں کو رساوینا پیو ماں دے سامنے کھوری اک نہ جاویا ماتا پیو ماں دی ناراضگی والی اک دے وچوں ایک حج دا قطرہ زمین تے دے پیا اللہ تیری دنیا بھی برباد کر چھڑے جا اللہ تیری قبر کو جہنم دا بل بڑا چھڑے جا آئیتا پدری صدی قربی کیا آئیتا نوجوانے یارے دوست دنال بڑا درالا پیو مانا سلام دعا کہنے یارے دوست دنال سارا راتی گرنا بیا پیو مانا جھیڑے سال سال گزے گئے پیو مانا نیالے دیا آئیتا پدری صدی
پیو ماں شدے اپنے نوجوان پتر ڈر کنو گال کر دیا فیدا بھی پتر دو دیا ڈر کنو خوف کنو مزا پتر نوجوان بیستی چکریا پٹکی لاگی دیا او نوجوان اپنے پیو ماں دی قدر دانی کرو رحمت کلا سن محمد پاک دی فرمایا میرے صحابہ میرے جڑے امتی دوتے پیو ماں راضی ہے نیا میں محمد بھی راضی میرا رب بھی راضی ہوں دنیا بعد ہوں قبر جنت باغ ہوسیا سونے نبی سے فرمائے میرے صحابہ جڑے میرے امتی دوتے پیو ماں ناراض نہیں میں محمد بھی ناراض میرا رب بھی ناراض ہوں دنیا برباد ہوں قبر جہنم دا پلے استاد ایت 15 صدی آج نوجوان یار دوست دی تعظیم کرنے یار دی عزت کرنا کھڑے پیو دی چٹی ڈاڑی دا حیا نہیں کرنا آج نوجوان پیو با اولاد دی خاطر سارا راتی تپشا بیٹے کٹے ملا او لوگو اللہ دی ساری مخلوق ندر کر دیے وے ایک پیو ماں دا رشتے وے جڑے اپنی اولاد دی خاطر سارا راتی اکھی دوتے کٹے میں بیٹھے نیا تے کاوڑے انہیں پیو ماں دینا عجیب رنگ ہے نا اللہ اکبر نوجوان یار دوسرے کرو جو رات کی ویلے فارغ تھے گھر دے اندر جو ہے اماں شودی جاگ دی بیٹھی ہے ابا بھی جاگ دا بیٹھے جو بے لکھے لے نوجوان جگر دا ٹکڑا اوسی ساڑا سکول ساڑی اولاد ساڑے دل دا چین ساڑی اولاد لیکن اولاد دا حالے اپنے پیو ماں دی قدری کھڑے کریں دے استاد چاندنی پہلے میں ڈیرے اسمیل خان دے اندر گیا بیان تو بعد ایک بزرگ چٹی ڈاڑی والے سر دے چٹے والے روند ہے آدھے آدھے علی پوریا مولی صحبہ اے جے جیون کنو مار ونجن بہترے کیا مت کروں پہلے کیا مت دیا میں کہ اللہ والے ہو نسو تسعی وجہ کیا ہے روت دیا مولی صحبہ جو جیون کنو بندہ مر ونن بیتے رہا آدھے مولی صحبہ پتر جوانے پتر کو جو سمجھاون دی گال کی دیئے میں فیدہ بھی پتر دا پتر کو کاور جو غصہ دیا گھار دے اندر بھیدا گیا بیلچا چاہتی ہے بیلچا چاہتے میرے سر دے اندر مارے سے اے دیکھو میرے سر دے چاہتا کے لگے مولی صحبہ جو جیون کنو مار ونر بیتے رہا والویتا اپنے پترے جگر دا ٹکڑے بدعا نمینے ناجت پیر ہوئے سے ہوتا خیر ہوئے سیا ہونا چوالو اپنے پیو ماں دی قدر دانی کرو اگر دنیا تے عزت پانا چاہنیا دنیا دی سہولت چاہنیا قبر کو جنت باغ بڑھوڑا چاہنیا اپنے پیو ماں دی قدر دانی کر اپنے پیو ماں دا حیا کرو شان والے نبی پاک سے فرمایا میرے صحابہ جڑے میرے امتی دے گھر دے اندر پیو ماں زندہ حیات بیٹھے نیا نیک نگاہ پیار تے محبت بھری نگاہ اپنے پیو ماں دے چہرے تے جمرے سے اللہ قبولہ تا ڈمرے دا ثواب عطا فرمے سیلا سبحان اللہ ایس دا زیارت اپنی جا رہے گی پیو ماں دا جیون حرام کی دیکھ رہے یہ کو دیکھو کاوڑ پیو ماں دے نکل دیئے میاں یہ پیو ماتا ہے نہیں جن وجہ تو سکھا ودیں یہ پیو ماتا ہے نہیں جو چھپا دے رہے ہوتے بڑے بیٹھے نہیں انہیں کہلو پوچھ جنا دے سر دے تو چھپا لائے گی ایک مصیبت نکل دے نہیں بھی مصیبت دہا تھی نہیں ہے دوستو آج وقت ہوئے اللہ جلہ دے حبیب دا ذکر کر کھلا رحمت کے نام سن محمد پاک سیدہ
ہانی دے گھر دے اندر بیٹھے نا ہانی زین پوچھتے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیا میں کو کہنا وظیفہ دسو میں کو کہنا عمل دسو پڑھا بیٹھے رب کو راضی کرا بیٹھے رحمت کہنا سنے محمد پاک سے فرمایا میری بودی پہلے نمبر دوتے سبحان اللہ دی تسبیح 100 دفعہ پڑھا کر سونے نبی سے فرمایا میری غلامہ دوجے نمبر دوتے الحمدللہ دی تسبیح 100 دفعہ پڑھا کر سونے نبی سے فرمایا میری بدی تیجے نمبر دوتے اللہ اکبر دی تسبیح 100 دفعہ پڑھا کر سونے نبی سے فرمایا میری غلامہ چوتھے نمبر دوتے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم دی تسبیح 100 دفعہ پڑھا کر آج تیرا منال کیا ہے اللہ زبان دیتی ہے ایک دوجہ دے گلے پہ کرنوا اللہ زبان دیتی ہے ایک دوجہ دا گفتہ پہ کرنوا وہ لوگوں سنے نبی سے فرمایا الغیبت اشد من الزنا غیبت زنا کنو بنا گناہ ہویا جے کو آج تو تے میں گناہ کو گناہ نہیں سمجھ دیا آج مسیحت درد کریے نماز سجدے نصیب کہنی آج غریب کھوکا چلدا پھرنا دے دروازے تلت رکھن دا موقع نہیں ملدا آج دکاندار تیندی پئی اللہ دے دروازے تے نصیب دے آج اے نبی دے غلام سارا دی بازار دے گشت کرنا ودے نبی دے غلام کرے 10 منٹ کہنی جو اللہ دے قرآن کو گلدا گنا چ بناوے نبی دے غلام کرے ٹیم کہنی جو اللہ دے گھر جا دے اللہ دا شکر ادا کرے او لوگوں کل دے کھڑکیاں کھول دے سنو اتو سونے نبی دے امتیو او سونے نبی دے کلمہ پڑھ دو جے سونے نبی نے ساری زندگی نماز نہیں چھوڑی جے سونے نبی دے صحابہ نے نماز نہیں چھوڑیا نہ سونے ابو بکر چھوڑیے نہ سونے عمر نماز چھوڑیے نہ سونے غنی نماز چھوڑیے نہ سونے علی نماز چھوڑیے نہ سعد سعید عبد الرحمن بلو نماز چھوڑیے نہ طلحہ زبیر نماز چھوڑیے نہ تیرے میرے پیر نہ حسن حسین سونے امام علی مقام سے نماز چھوڑیے آج تیرا منال کیا نماز راکے سے وہ لوگوں سنے محمد پاک سے فرمایا الصلاة اماد الدین نماز دین دا ستون ہے سنے نبی سے فرمایا الصلاة معراج المؤمنین اللہ اکبر نماز مومن دا معراج ہے سنے نبی سے فرمایا نماز میں محمد کریم دے اکھے میں ٹھنڈا گیا سنے نبی سے فرمائے نماز جنت کنجی ہویا وہ لوگوں جنرل نماز قریب نہ سوا نماز نہ پڑھو قرآن نہ پڑھو اللہ اکبر صحابہ دیال بیت نعرے نہ لے سوا سنے نبی دی سچے تابعداری نہ کرے سوا اے دنیا جھوٹا جہان ہے دھوکے دا جہان ہے مر ونے چھوڑ ونے چلا ونے ملے منہ میٹھا پڑھنے نیا ہر چیز دنیا دی بے وفائی اللہ دا قرآن با وفائی اللہ دا ذکر با وفائی نماز با وفائی نماز جب پرسو اللہ دنیا بھی آباد کے رضی قبر کو جلنا دباغ بڑا چھوڑے سیا تیرے میرے پیرا سنیا دے پیرا غیرت مند مسلمان مومنہ دے پیرا حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سیا کلوں کے پوچھے سنا لیا مولا علی سیا سنا لیا
شیر خدا سیا اے دسو جو تاکو کیڑا چیزا پسند دینا او سن علی دے نال پیار کرن والا سن علی سی فرمے دل میں کو دو چیزا ڈاڈا پسند دینا سن علی صحیح کیڑا دو چیزا پسند دینیا مولا علی سی فرمے دل پہلے نمبر دیتے میں علی تا دلا دیا گرمی دیا دیوارا ہوئے آہن مہینے دی دھوپ ہوئے ماہ رمضان دے روزے ہوئے میں علی کو روزہ رکھن ڈاٹھا پسند آج تیرا میرا حال کیا ہے فرد روزے جو ہے نا روزہ رکھن دا موقع نہیں ملیا اللہ دا میں مال مہینہ جو گزر گیا قسمت والے نے جو میں مال مہینے دے قدر دانے کی دیئے ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سین فرمے دیا میرے حجرے دے اندر امام الانبیاء سے سونے محمد پاک سے مسکران دے ہوئے کھلتے میرے حجرے مبارک دے اندر تشریف گھنائنا اما سیر فرمینے سنے نبی سے فرمائے میری بیوی عائشہ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری بیوی عائشہ خوش نصیب میرے امتی حسین جنہیں کو کل قیامت میدان دے اندر میں محمد کریم دے چہرے دی زیارت بھی نصیب تھی سی میں محمد کریم دے شفاعت بھی نصیب تھی سی اما عائشہ صدیقہ پوچھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیاں او کیڑے خوش نصیب ہو دیں جنہیں کو تارے شفاعت بھی نصیب تھی تھی تارے چہرے دا دیدار بھی نصیب تھی تھی عاملہ دلال امام الانبیاء سی فرمائے میری بیوی عائشہ او خوش نصیب ہو زینا جرا اپنی زندگی دے اندر اللہ دا مہمان مہینہ ماہ رمضان پیسے ہوندے قدردانی کرے سینا دیندہ روزہ رکھے سینا رات قیام کرے سینا نماز تراویح پڑھ سینا قرآن دی تلاوت کرے سینا رات عبادت دے اندر سجدے دے اندر گزرے سینا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما اللہ دے جڑے نیک بانے ہو دینا انہیں دے سارے راتی عبادت دے اندر گزر دینا سبحان اللہ آج کئی دی رات بنے بھلر دے گزر دی پئیے آج کئی دی رات چوری گھا کپڑ دے گزر دی پئیے آج کئی دی رات چوری چکاری ڈاکے زنا فحاشی دے گزر دی پئیے وہ لوگو جن دی رات برے دوتے گزر دیئے ہوں دوتے خدا دی لعنت می وسدے خوش نصیب وہ لوگ جن دی رات اللہ دی عبادت دے اندر گزر دیئے شان والے نبی پاسی فرمایا میرے صحابہ جڑے میرے امتی دا آخری عمل نیک ہونے نماز پڑھتے سنوے دیا قرآن دی تلاوت کرتے سن دیا اے ندر کریں دیا اے سکول کریں دیا اللہ نماز قرآن دی برکت دلال اللہ دی ساری رات کو عبادت اندر لکھوا چھوڑے میرے اللہ دی رحمت دیکھ اللہ دی رحمت بہانے گلیں دی آئیدہ تیرا میرا حال نہ نماز دے رہا ہوں مسیح درتے کڑیے 16 سال گزر بندن ماہ رمضان دا چاندر نظارے سڑا حال اتنی ایمان کمزور تھی گئے نا ماہ رمضان دا جو چاندر نظارے مسیح دا بھار چھوڑیں جی بسم اللہ تیوال جلے شوال دا چاندر نظارے مسیح دا ویران کھمیا کیا نماز صرف ماہ رمضان مہینے دے اندر فرض ہے باقی 11 مہینے کیا نہیں استاد نماز پورا جیتے زندگی ہے نماز فرض ہے نماز کئی صورت معاف کہنی ہے رحمت کہنا سن محمد پاک سی فرمائے میری بیٹی فاطمہ جی میرا ابا سیاں میری دھیا میری بیٹی فاطمہ
میں محمد کریم دے جگر دا ٹکڑا فاطمہ نو چیز دا خیال کرنے ایک کوکلا اللہ داک نماز کے صورت معاف کہنی میری بیٹی فاطمہ دجا کوکل باج تھی بندے کو معاف نہ کر رہے اللہ تی معاف نہیں کرے رہے اللہ اکبر جو تیرا میرا حال کیا ہے نماز راکے سے ہو لگو تیرے میرے پیر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سے ساری زندگی نماز نہیں چھوڑی کون علی ہے سن علی ہے میرا پیر علی ہے میرے سر دا تاج علی ہے اللہ اکبر کون علی ہے سن علی سندھی جن ویلے ولادت ہے حملت لال امام الانبیاء سی تشریف کھلیلا سن علی سے پہلی نظر دے اندر سن محمد پاک دے چہرے دی زیارت کیتی ہے کون علی ہے جے کو گھٹے دے اندر سونے محمد پاک نے گھٹی مبارک دیتی ہے کون فاطمہ تزارہ ہے جن دی پہلی نظر سونے محمد پاک دے چہرے تے سونے علی دی پہلی نظر سونے محمد دے چہرے تے اما فاطمہ تزارہ دی پہلی نظر سونے محمد دے چہرے تے سونے علی کو گھٹے سونے نبی دیتی ہے اما فاطمہ تزارہ کو گھٹی ہوئی سونے نبی دیتی ہے اللہ نے جڑی اولاد دیتی ہے سبحان اللہ الحسن والحسین سونے محمد پاک سے فرمے دے عالم میرے صحابہ اگر میں محمد کریم دے نال پیار کرنا چاہتا سب تو پہلے میرے حسن حسین دے نال پیار کرے سو میرے حسن حسین کو اپنے گھر کرے بلے سو میرے حسن حسین دے نال محبت اظہار کرے سو میرے حسن حسین دی تعظیم کرے سو پیار کرے سو میں سمجھو میں محمد کریم دے نال پیار پہ کرے سو اللہ اکبر کون حسن حسین سونے حسن دی ولادت تھئیے سید چہرے دی زیارت تھئیے حضرت حسن کو سونے محمد پاک نے گھٹی دیتی ہے حضرت امام حسین دی ولادت تھئیے سونے محمد پاک دے چہرے دی زیارت کی دیئے سونے محمد پاک نے گھٹی دیتی ہے ہو لوگو جے کو سونے محمد پاک گھٹی دے گا والو کی میں دین دوتے جان دے نظرانے پیش نہ کرے گا کون حسین جے ماں دی جھولی دے اندر اللہ دا قرآن پڑھے اللہ اکبر جے ماں کنو جے ابے کنو دین سکھے نماز سکھیے کون علی ہے ابو طالب اپنے بیٹے کو آدھے جعفر میرا دل آدھے میں اپنے بیٹے علی کو ڈٹھے میرا سونے محمد پاک در اللہ پاک چھوٹی دیتے نماز کھڑے پردے ہانی آدھے تیرا میرا حال کیا ہے مسیح درتے کریے نماز پڑھنے موقع نصیب کائے اللہ اکبر اللہ نے تے کو میں کو پیر دیتے سونا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ سیاں کون حسین جدید راتے روز رسول کو چھڑے کون حسین جدید راتے مصلی رسول کو الوداع کی دیا کون حسین جن آخری الوداعی جملے سونے محمد پاک دے روزے تیادے کھڑے آدھے لانا محمد کریم دل نہیں آنا تیرے روزے کو چھڑا تیرے مدینے دی آواز ٹھنڈی لگ دیئے لانا جلیل مجھ جھندیے تیرے روزے تے حاضری دینگا سارا مجھا سارا تکاوٹ دور تھی میرا لیکن تیرے دین دی خاطر ہجرت پہ کریں گا